کیونکہ اج کل رمضان المبارک دا بہار ہیں تے ہر شخص بہت سارے مسائل دا بھی شکار ہونے اج کل روزے دے اے ضروری مسائل جن دے وچ جویں مسافر ہے یا مریض آدمی ہے جی مسافر دے مریض واسطے قرآن دے سونے محبوب علیہ الصلوۃ والسلام دے فرمان دے وچوں سکو کچھ او مسائل کیونکہ آپ مفتی بھی ہو ماشاءاللہ اور ایک جامعہ دے آپ بہت بڑے مفتی ہو تے این مسائل تے روزانہ تساں مسائل لکھتے ہوئے فتوے لکھتے ہوئے این گال دے حوالے نال سکو رسے سو چند مسائل جڑے ضروری تے لازمی ہیں جنہاں دے نال سکو فائدہ حاصل تھی سی سارے جی ناظرین ڈاکٹر صاحب محترم اللہ تعالیٰ نے قرآن مجید دے وچ ارشاد فرمائے ومن کان منکم مریضا او علی سفر فعدۃ من ایام اخر تھوڑے چو کوئی بندہ مریض تھی ونجے یا کوئی سفر دے ہوتے ہوئے تا او ول روزے دی قضا کر گنے رمضان وچ روزے نہ رکھے یہ اللہ رب العزت نے مریض کو تے مسافر کو خصوصی اجازت عطا فرمائی ہے اور کیونکہ اسیں دے وچ دیکھنا ہے کہ مریض کیڑا ہے مسافر کیڑا ہے اے سب وضاحت این حوالے نال ڈاکٹر صاحب تواکو سارے معاشرے دے وچ دو طرح دے لوگ نظر آسن بے شک اور دوہیں شرعی حدود تو تجاوز کرندے ہوئے نظر آسن اللہ اکبر او کس طرح پہلی قسم جڑے لوگیں دی ہے او ہن جڑے سہل پسند ہیں آسانی تن آسانی والے ہیں انہیں کو اگر نزلے دی ایک چھینگ آ ونجے نا تو وہ اپنے آپ کو مریض بڑھا گئے وہ آدھے نا روزہ رکھن دی سکت نہیں رکھیں دے روزہ نہیں رکھتے این وجہ کل وہ روزہ ترک کر دینا انہیں واسطے میں ایک حدیث کوٹ کرے ساں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم نے ارشاد فرمائے جو شخص رخصت تے سفر تو بغیر ایک روزہ رمضان دا ترک کر دیندے اگر اگلی پوری زندگی او اون روزے دی تلافی کرن واسطے روزے رکھیں دا رہ ونجے تا اون ایک روزے کو ترک کرن دا جڑا کو گناہ ملے او اون دی تلافی نہیں کر سکتا اللہ اکبر یعنی جڑا ایک جان بوجھ کے جی آج کئی صحت مند ہیں ٹھیک ٹھاک ہیں کوئی شرعی عذری کہنی کوئی بہانہ کہنی تے روزے رمضان المبارک تے چھوڑ دینے شرعی عذر ہے تا والدہ اللہ سے ان دی تلافی معافی رکھی ہے بالکل لیکن ان دی بھی قضا ہے بعد ان دی بعد قضا ہے جی جی اچھا مریض دو طرح دے ہیں ایک مریض او ہے جڑا وقتی مریض ہے بیا او ہے جڑا دائمی ہے بے شک دیکھو نے سونی گال ہے یہ سارے این ہو جائے کیونکہ وہ لوگ ہیں دیہی علاقے جڑے کہیں مفتی صاحب کنے پوچھ ہی نہیں سکتے انہاں واسطے بہت بڑا سارے انہاں ناظرین واسطے بہت بڑا مسئلہ حل تھی ویسی جی بالکل جڑا وقتی مریض ہے مثلا بخار آ گئے وقتی مریض او کو آدھن جن دی بعد وچ صحت دی امید ہووے کہ یعنی وہ جی مرض ہے کہ عارضی علاج جو بات ٹھیک تھی جی عارضی مرض ہے تا اون شخص واسطے اے حکم ہے کہ او روزہ رمضان دا ترک کر دے بعد دے وچ اون روزے دی قضا کرے جتنے روزے بھی اون کول چھٹ گئے جیڑا دائمی مریض ہے جن دے بعد وچ صحت دی کوئی امید ہی کہنی یا اتنا زیادہ ضعیف تھی چکے بزرگ تھی چکے بڈھڑا تھی چکے کہ ہن ظاہر ہے دوبارہ جوان نہیں تھی ونا اور روزے رکھن دی سکت نہیں رکھیندا اون دے واسطے اللہ رب العزت نے فرمائے وعلی الذین یطیقونہ فدیۃ طعام مسکین کہ جیڑا بندہ روزے رکھن دی طاقت نہ رکھیندا ہوئے دائمی مریض ہوئے یا ضعیف ہوئے عمر زیادہ ہوئے تا او بندہ ایک روزے دے بدلے ایک مسکین کو کھانا کھواون دا کفارہ ادا کر لے فدیہ ادا کر لے یعنی کتنا فدیہ ہوسی آج کل جیڑا فدیہ ہے ہمیشہ فدیہ فطرانہ ہی کی رقم ہوندی ہے مطلب جیڑا سا فطرانہ دینے ہیں جی سوا دو سیر گندم جی وہ ہے نا جی 2 کلو گندم 2 کلو گندم سوا دو سیر یا کلو ان دے فرق ہے تے اے اج کل دے حساب دے مطابق مفتیان کرام جڑا اعلان کرندے پن 300 روپے فطرانے دی قیمت ہے ایک روزے دا کفارہ ہے تا او اگر 29 روزے بڑھسن تا اون دے نال ضرب لے کے جی اگر 30 بڑھسن تا 30 دا فدیہ لے دے سن ایویں ہی جڑی دوجی قسم ہے مسافر عارضی مریض ہے جی جڑا عارضی مریض ہے او تو بعد وچ قضا کرے سی اون دے واسطے تفیدیہ دے فدیہ بھی دے دیندے قضا ہی کر سکدے نہیں فدیہ دیون دا او کو حکم نہیں فدیہ دیون دا صرف دائمی مریض کو حکم ہے کیونکہ اللہ رب العزت نے جیڑی چیز دے وچ بھی شریعت تک کوئی بھی عمل ہے کوئی بھی عبادت ہے جن دے وچ اللہ نے رخصت دیتی ہے اگر کوئی بندہ اون رخصت کو اختیار کر گیندے تا اون دے ثواب دے وچ کوئی کمی نہیں آندی کیونکہ اللہ نے اجازت دے دیتی ہے دوجے نمبر تے اج کل جویں سارے ماواں دھیاں بہنی ہیں وہ یہ کریں کہ مثال دے بچے دی ولادت دا وقت آندے صاف ذرے نفاس دی حالت اور روزہ انہوں کو اجازت ہے وہ بعد روزہ رکھیں کچھ رکھیں یا نہیں او یا فدیہ دے دیں ان دے بارے کیا احکامات ہیں اچھا ڈاکٹر صاحب یہ بڑی اس حوالے نال نا مسکنسیپشنز پاتے ہوئے جیڑی خاتون حیض دے نال ہوئے ماہواری دے نال ہوئے یا کو نفاس آویں دے تا اون عورت دے اتے
روزے دی قضا کرنا ضروری ہے. مطلب پورے سال دے بعد 11 مہینے جی کہیں ویلے بھی وہ قضا کر سکتے ہیں. ٹھیک ہے. حضرت سید عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمیندے کہ سارے جڑے روزے بوجہ حیض چھٹ وینے ہن رمضان شریف دے وچ اساں اودی بعد وچ قضا کریندے اسے حتیٰ کہ ساکو درمیان ٹائم نہ ملدا ہی تے اساں شعبان دے وچ ون کے قضا کریندے اساں. مطلب شعبان تک ساکو اجازت ہے, اگلے رمضان تک بالکل اجازت ہے. اچھا ان خواتین جڑیاں حیض والیاں ہیں جڑی غلط فہمی اصل پیدا تھیندی ہے او اے تھیندی ہے چونکہ انہیں دے اوتے نمازیں دی قضا کہنی. دیکھو نا بہت بڑا مسئلہ ہے. او اے سمجھدن کہ شاید روزے دی بھی ایسا قضا کہنی کرنی. دیکھو اللہ سے معافی دیتی ہے, نماز بھی معاف ہے جی نماز لیکن روزے دی انہاں بعد قضا کرنی ہے. ایک روزہ چھٹ کے انہاں دے 3 چھٹ گئے 5 چھٹ گئے جیتی روزے ہن رمضان وچ نہیں رکھ سکتے بوجہ شرعی عذر. جی بالکل انہاں کو او روزے بعد چیویں اگر کوئی دودھ پی لیندی ہے جی او آج کل کیونکہ آتے ہیں بال کو کھیر پی لینے ہیں تے چھوٹا بال ہے این وجہ تو اگر روزے رکھتے ہیں تے بال دودھ دا مسئلہ بن دے بال واسطے مسئلہ بن دے ان دے واسطے شریعہ کام کیا ہے. جی بالکل اگر ڈاکٹر نے منع کیتے اگر بال دی تربیت تے اوتے پرورش تے اوتے نمائش تے اوتے اودے پیداوار دے وچ اگر فرق آندے کوئی صحت دے وچ کوئی مسئلہ جی ڈاکٹر اگر سجیسٹ کریں دے پن کہ خاتون جڑا ہے او روزے دار نہ رہے ورنہ بال متاثر تے سی دی صحت تے اثر پوسی تے این صورت دے وچ او روزے چھوڑ سکدی ہے. اگر وہ رکھ ہی گھنے تے باعث رحمت ہے. دیکھو جڑے بہت سارے ایوں جے ہیں اگر این حوالے نال کوئی ہن ڈی جڑے اج کل چھوٹے بہتر ہی ہو اسا ایو مشورہ دیسوں. ڈاکٹر صاحب این دے وچ نا میں ایک کلیہ عرض کرے ساں. جی جی ہر او کم ہر او صورت جن دے وچ نا روزے رکھن دے وچ تھوکو مشقت تھی وے تو اون موقع دے اوتے تھوکو رخصت اللہ تعالیٰ نے دے دیتی او کو چھوڑ دے روزے کو اپنے آپ کو مشقت وچ پاونا جڑا ایندا گناہ ہے ایندا جڑا وبال ہے او روزے رکھن دا اتنا ثواب کوئی نہیں. مثال دے طور تے ایک بندہ روزہ رکھے دا نقصان ڈھیر ہے قضا تا کر سکدے بعد. دیکھو میں عرض کریندا پیاں ایک موقع دے اوتے ایویں تھیا کہ آپ صلی اللہ علیہ وسلم صحابہ دے نال سفر دے وچ ہن مدینے تو مکہ تشریف کیتی وینے ہن تے مکہ دے قریب ون کے آپ نے پڑاؤ کیتا تے عصر دا ٹائم تھی چکا ہے یعنی روزہ افطار تھی ون دے قریب آ چکا ہے. تو این موقع دے اوتے جڑے ویلے حضور علیہ السلام نے ڈٹھا کہ صحابہ نڈھال تھیندے پن کمزور تھیندے پن ضرورت محسوس کیتی آپ نے پانی دا پیالہ منگوایا اور آپ نے ایویں بلند کر کے سارے کو دکھایا کہ میں پانی پیندا پیاں. آپ نے پانی پی کے روزہ افطار کر دیتا. اچھا ول کچھ لوگ ہیں نا حضور دا اے عمل دیکھ گھنن دے بعد روزہ افطار نہ کیتا انہیں یہ تصور کیتا کہ تھوڑا جہا ٹائم رہ گئے بس گزار ہی گنسوں. تا آپ صلی اللہ علیہ وسلم نے انہیں دے واسطے جڑا جملہ ارشاد فرمایا نا اولئک العصاۃ فرمایا نافرمان جماعت ہے. حالانکہ روزے دار ہیں. پتہ یہ چلیا کہ عبادت بھی اوہا ہی عبادت ہے جڑی اطاعت مصطفیٰ دے وچ ہے. سبحان اللہ. اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے سفر دے وچ جڑا بندہ روزہ رکھیں دے جی جی سفر دے وچ جڑا بندہ روزہ رکھیں دے سفر دی جڑی معیار لیمٹ ہے او کیا ہے او تو مراد بھی سفر شرعی ہے. یہ کہنی کہ ایک شہر تو بے شہر قریب والے ویندے پیسے تا اسا روزہ چھوڑ دوں کیونکہ مسافر کو اجازت ہے. سفر شرعی دا مطلب ہے کہ 92.5 کلومیٹر اگر کوئی بندہ اپنے گھر تو سفر کریندا پے تو او بندہ روزہ ترک کر سکدے. اچھا او بھی با مشقت سفر ہے. اج کل جی مثال دے ماشاءاللہ سفر سارے لاہور ہی باویں وینن جی بڑے آرام دے سفر وہی میں عرض کریندا پیا اگر با مشقت میں پہلے کلیہ بیان کر گیا کہ اگر روزہ رکھن نال تو کو مشقت تھیندی ہے او حاملہ عورت ہے او دودھ پلاون والی عورت ہے او مریض بندہ ہے او سفر والا بندہ ہے اگر روزہ رکھن دے وچ مشقت ہے تو ول روزہ چھوڑ دینا افضل ہے. محسوس کریں دے کہ میں کوئی یار ایندے رکھن دی وجہ نال اے تکلیف آسی اے پریشانیاں تھینن والو روزہ چھوڑ دینا افضل ہے. سبحان اللہ. دیکھو نا بہت بڑا تے سونا اہم مسئلہ جی میں عرض کریندا پیا حدیث دے وچ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جیڑا بندہ سفر دے وچ روزہ رکھیں دے او بندہ اون ہے جیویں کوئی بندہ ہزر دے وچ روزہ چھوڑ دے. اور روزہ چھوڑ دے بارے میں عرض کیتی ہے کہ جڑا بندہ ایک روزہ بغیر رخصت تے سفر دے چھوڑ دے پوری زندگی روزہ رکھیندا رہے ونجے نا اودی تلافی نہیں کر سکدا. یعنی تساں اے دیکھو کہ کتنا وڈا وبال ہے روزہ چھوڑن دا. ایڈو ول رکھن دے بعد دیکھنا نبی پاک علیہ الصلوۃ والسلام امت واسطے کتنا آسانی علی حضور فرمائن سہولت گھنو زبردستی دینن کہیں کوئی تقوی دا خامخا بخار ہوندے. اج کل اچانک لوگ بیمار تھی وینن ڈاکٹر کول وینن بہت سارے ایوں جی مثال دے پوزیشن آوندی ڈاکٹر آدے سی
ایندا روزہ جڑا ایکو آکھو کہ روزہ افطار کر کے نے تکلیف زیادہ ہے ود ویسی نقصان تھی سی کچھ لوگ انہوں نے دینا اسی ہوں ٹائم جڑا ہے وہ اتنا تھی کہ دیکھو نا یہ حدیث پاک جڑی ایسا سنی اثر علی اور یقیناً لوگ پوچھتے بھی ہیں کہ رسیس حسین دے بارے کیا کرنا چاہیے ڈاکٹر منع کیتے ڈاکٹر کسی کا روزہ افطار کر کے نہیں طبیعت بہت نساز ہے لیکن وہ مریض جڑا ہوندے وہ باضد ہوندے کہ نہیں سی میں موت یا دے روزے دی حالت چاہے انہوں نے اپنی سوچ جی بالکل اچھا میں ابتدا دے وچ عرض کیتی نا کہ مریض دے سفر دے حوالے نال نا دو طرح دے لوگ مل سن ایک سہل پسند تے دوجے او لوگ جنہیں کو تقوی دا خامخواہ بخار ہوندے کہ مطلب کہ وہ رخصت کو اختیار کرنا ہی نہیں چاہتے ہن واسطے رسول اللہ نے فرمایا نا اولئک العصاۃ اے نافرمان لوگ ہیں کہ اللہ نے رخصت دیتی ہے تساں خود اپنے آپ کو ہلاکت دے وچ کیوں پیندے پے ولا تلقوا بِأَيْدِيكُمْ وَلَا تُلْقُوا بِأَيْدِيكُمْ إِلَى التَّهْلُكَةِ کہ ہلاکت کی طرف اپنے آپ کو تسا نہ پاؤ اللہ نے منع کیتے اپنے آپ کو مشقت وچ نہ پاؤ تے اللہ تا دو دفعہ این موقع تے این رکوع دے وچ دو دفعہ ارشاد فرماندے یرید اللہ بکم اليسر ولا یرید بکم العسر تھوڑے اوتے میں تنگی نہیں کرنا چاہتا آسانی کرنا چاہنا لہٰذا نتیجہ تے خلاصہ اے نکتا کہ جیڑا بندہ اتنا بیمار ہے یا ایسے با مشقت سفر دے ہوتے ہے کہ روزہ رکھنا اون دے واسطے اون دی تکلیف دا باعث بڑھ دے تے او بندہ روزہ چھوڑ دے اون دے واسطے چھوڑ دیونا بہتر ہے تے جیڑا بندہ اتنا ہلکا مریض ہے کہ روزہ رکھ سکدے مشقت اون دے ہوتے نہیں تھیندی یا آسانی والے سفر دے نالے کوئی اچھا سفر ہے اے سی کوچ دے ہوتے سفر کرنا پہ جناب جہاز دے سفر کرنا پہ آرام دے سفر کرنا پہ تا او بندہ اگر روزہ رکھ سکدے روزہ رکھن دے نالو کو مشقت نہیں تھیندی تول او روزہ رکھے اون دے واسطے بہتر ہے دیکھو نا ناظرین کتنا سارے واسطے بہت اہم مسئلہ آئی جڑے مسائل سارے بہت سارے احباب ہیں سارے ماما دھیاں بھیڑی یقیناً وہ پریشان ہونے داہی علاقے وچ لوگ رانے جتھے کہ کوئی مفتیان نہیں ملدے علماء اتنے پڑھے لکھے احباب انہاں کو مطلب ہونے تے انہاں دے روابط نہیں ہوندے لوگ انہاں تک رسائی حاصل نہیں رکھ دے اور یقیناً اساں پی ٹی وی دا بہت وڈا الحمدللہ انہاں لوگوں واسطے احسان ہے کہ جڑا یہ میسیج پیغام ہر گھر وچ ویندا پے اور میں یقیناً پی ٹی وی دی پوری ٹیم دا شکریہ ادا کرے ساں اور دلی دعا کرے ساں اللہ پاک ساری ٹیم کو ڈھیراں اجر عطا فرماوے رحمتاں دے برکتاں عطا فرماوے کہ سارے ایہوں جی مفتیان اور جنہاں کو اللہ نے بڑا علمی ملکہ عطا فرمائے اور بحمدی تعالیٰ آپ تخصص الفقہ وچ پوزیشن ہولڈر ہیں اور اون دے نال آپ ایم فل وچ پوزیشن حاصل کر چکے ہیں پی ایچ ڈی این دے حوالے نال بہت بڑا اعزاز ہے سر ایک ڈاکٹر صاحب مفتی صاحب دا تے ساگو کیونکہ ہی حوالے دے نال کیونکہ مسائل زیادہ تر پیش آنے افطار دے سحر دے حوالے نال افطار و سحر دے برکات بھی رسیس ہو دے مسائل ہی رسیس ہو زیادہ تر کچھ لوگ ہیں جڑے جلدی کریں کچھ لوگ ہیں جڑے ٹائم دا پتہ نہیں ہوندا کھاؤ خاص طور جڑی سحر دا ٹائم ہے نا اون دے وچ اختلاف پیدا تھی ویندے کچھ لوگ آدن سے بس ٹھیک ہے کھادی رکھو دہی علاقے نا او بس جڑے ویلے تک حالی روشنی نہ آسی نظر اندھارا ہے اذان تھی گئی او چپ چاپ بھئی کھادی رکھو اگر کوئی اس طرح دا کام کریں دے اذان تھی گئی ہے ٹائم مک گئے کیونکہ آج کل دا آسانی ہے وہ ایک ٹائم جڑا ہے انہاں باقاعدہ تحقیق کر کے ٹائم سیٹ کیتے ہوئے ہیں ان دے باوجود اذان دو بعد جڑا سارے ماما دھیاں بھینی یا سارے وہ بزرگ ہیں روزہ دا رکھ دیں لیکن انہوں کو پتہ ٹائم مک گئے تے وال بھی کھاندے بیٹھن پانی پیندے پین سگریٹ پیندے پین اس طرح دے جڑے مسائل ہیں ان دے وال نال ساکو کوئی انہاں واسطے میسیج پیغام کوئی شرعی فقہی مسئلہ جڑا دسے جی ڈاکٹر صاحب سب تو پہلے میں یہ عرض کرے ساں کہ شریعت نے جتنی سہولت دیتی ہے اتنی ہے بس وہ تو اگاں نہ تو اگاں تجاوز کرنا وہ شریعتی حدود کو پھلانگن دے مترادف ہے اور وہ پہلا جملہ کہ جڑی اجازت یا سوں تو ول ناجائز فائدہ چاہ کے اگا ود وین ناجائز فائدہ چاہ کے شریعت نے اجازت دیتی ہے کہ صبح صادق تک تساں کھا سکدے وے اچھا اے مدارس تا امت تے اوتے احسان ہے کہ او خیراتی طور دے تقریباً ہر علاقے دے مدارس ہیں جڑے او کیلنڈر چھپوا کے لوگوں دے وچ مفت تقسیم کروینے تے اے لوگوں دے کول اج کل ٹائم ٹیبل موجود ہے بالکل ہی اون دے وچ لکھیا ویندے کہ انتہائے سحر کیا ہے اذان دا وقت کیا ہے لوگ اے سمجھدے ہیں سارے پی ٹی وی دا بھی الحمدللہ دیکھو نا باقاعدہ پابندی دے نال خاص طور یہ چیزیں پیغام دے میسیج ہے لوگوں دے گھر ٹیلی ویژن ہیں پہ اور پی ٹی وی دے دین اور پی ٹی وی پورے ٹائم دا ایک منٹ انہوں پہلے دسیں دے اتنا منٹ رہ گئے اور اذان پورے ٹائم دے دین جی بالکل اچھا جیڑا اذان دا ٹائم ہے او صبح صادق تھی ونجن دے بعد ہے مطلب ٹائم روزے دا ختم تھیندے والا اذان تھی جی روزہ جیڑا بند کرنے جیڑا سحری بند کرنی ہے او صبح صادق تو پہلے کرنی ہے
سبحان اگر کہیں بندے صبح صادق تھی ونجن دے بعد ایک لقمہ بھی نگل گدے تا او پورا نہیں بھوکا پیاسا رہ ونجے اللہ کو دے بھوکے پیاسے رہن دی کوئی ضرورت کوئی نہیں. اللہ اکبر. ناظرین اے قبلہ مفتی صاحب ہونے نے جڑا سا کو پیغام دیتے نا خاص طور میں اپنے دیہات تے انہاں لوگوں واسطے پیغام جڑے ناظرین دے بیٹھے نہیں پروگرام کو اے پیغام دیونا چاہنا کہ جڑے ویلے ٹائم مک ویندے اعلان تھی ویندے یا تساں کیلنڈر دے ذریعے گھڑی دے ذریعے ٹیلی ویژن وچ تساں دے بیٹھے ہوندے وے ہر پیغام میسج تو کو مل دے ٹائم مک گئے اون دے باوت اگر تساں ایک لقمہ بھی کھا گیدا یا پانی دا ایک گھوٹی پی گیدا بھی کچھ نہیں تھیندا حالی میں پانی پی گی نا تو گویا ہی میں ہے کہ تمہارا روزہ کہنا تھی سی جیویں ہی سورج کھڑا ہوئے غروب نہ تھیا ہوئے تو کوئی آدمی آ کے بس ہون کم نیڑے ہے تو میں ایک گھوٹی پانی پی گنا یا میں ایک کھا گنا ان دا روزہ کہنا تھی سی تا سویر بھی اوہ حکم ہے لہٰذا میں پیغام دے میسج دے سا یہ بہت بڑا مسئلہ ہے اہم مسئلہ ہے ضروری مسئلہ ہے ان دو تے توجہ کرے سو اللہ پاک صاحب کو عمل دی توفیق عطا فرماوے.